الحمد والصلاة والسلام على عباده الذين اصطفى اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لله ملك السماوات والأرض يخلق ما يشاء يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء الذكور أو يزوجهم ذكرانا وإناثا ويجعل من يشاء عقيما إنه عليم قدير سامعین محترم،
اللہ رحیم و کریم دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جن آیات مقدسہ نو میں اس وقت تلاوت کیتا ہے، اے مقام عالی شان اللہ مالک الایام ذوالجلال والاکرام دی پر حکمت کتاب دا 25واں پارہ پارے دا رکو چھٹا، سورت دا نام الشورى، سورت دا رکو 5واں۔ اس سورت نو میرے اور تواڈے خالق اور مالک نے اس داتا اور رازق نے اس کلے حاجت روا اور مشکل کشا نے اس دستگیر اور لجپال نے اس زندہ اور کلے غوث اعظم نے میرے اور تواڈے محبوب پیغمبر امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ مقدسہ مطہرہ دے مکہ معظمہ دے وچ نازل فرمایا۔ صاحبوں، بزرگوں، میرے ہم سفر ہم اثر نوجوان ساتھیوں، آج دا اے عظیم الشان فقید المثال پروگرام جو کہ جامعہ مسجد فاروقیہ اہل حدیث دے اندر انعقاد پذیر ہے، اور میں شکریہ ادا کرنا اپنے برادر قاری محمد اسامہ صاحب حافظہ اللہ تعالی اور انہوں دے رفیق سفر اس پروگرام دے حوالے نال حاجی رانا نصر اللہ صاحب اور دوسری تمام احباب جو کہ تشریف فرماؤ، دعا فرماؤ اللہ ساڈا اے بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول فرمائے، اور اللہ قبول کر کے ساڈی نجات کا ذریعہ بنا دے دے۔ حضرات، اس دنیا کے اندر انسان ہون دے ناتے کمیاں کوتاہیاں ہر انسان دے کولوں ہو جاندیاں نے، بڑے اطمینان اور تسلی دے نال تشریف رکھے آجے۔ میں بڑی جلدی انشاءاللہ اپنی بات کو اختتام کی طرف لے کے جاواں گا، کیونکہ میرے بعد نائب شیخ الحدیث استاذ العلماء نمونہ السلف حضرت مولانا محمد مالک پنڈر صاحب حافظہ اللہ تعالی اور اپنا عالمانہ
فاضلانہ خطاب فرمان گے اس دنیا دے اندر اگر کسی کو دولت لب جائے اور بندہ بڑا خوش ہوتا ہے کہ مینوں دنیا دے چند ٹکے لب گئے ہیں، کوئی پلاٹ لب جائے، کوٹھی لب جائے، مکان لب جائے تے او دے نال گڈی لب جائے، او بندہ بڑا خوش ہوندا ہے۔ او سوچدا ہے کہ ساریاں چیزاں میرے کول نے، پھر سوچدا ہے اللہ ہن میری شادی ہو جائے۔ جدو شادی ہو جاندی ہے نا، انسان ہے نا، آدھا اللہ ہن پتر بھی دے دے، یہ کوئی شک نہیں کہ بیٹیاں جیسی نعمت جیڑی ہے یہ تے رب دے نبی بھی منگتے گئے، یہ کوئی عیب والی بات نہیں کہ بیٹے رب دے نبی بھی منگتے گئے، اور رب دیاں مرضیاں رب بیٹے عطا کر دیندا ہے۔ کسی دے کول بیٹے نے، وہ آندا ہے اللہ ہن کوئی بیٹی دے دے، بیٹے بھی ہے نے، اور اے بھی رب دیاں مرضیاں، رب کسی نو پتر ہی پتر دے دیندا ہے اور کسی نو خالی دھیاں دے دیندا ہے۔ اور مان والیا رب دیاں مرضیاں کیڑی گل تے مان کرنا ہے، رب کتے رلوی بارش پا دیندا ہے، اور یہ بھی رب دی مرضی، گڈیاں کول نے، فیکٹریاں کارخانیاں دا مالک بن گیا ہے، بینک بیلنس بن گئے ہیں، نوکر غلام سجے کھپے اگے پیچھے چلتے ہیں، کوٹھیاں محلات بن گئے ہیں، لیکن انہاں دے اندر الو بولتے ہیں، اور وہ بھی لوگ آندے نے اللہ مال و دولت بھی دے دیتا ہے، کوٹھیاں مربے دے دیتے ہیں، نوکر غلام دے دیتے ہیں، اللہ اولاد دی نعمت کوئی نہیں، اللہ اگر پتر نہیں تو جب دھی مینوں دے چھڈ، میرے گھر دے اندر رونق لگ جائے۔ اور اسلام دے آن تو پہلے اے جڑی بیٹی ہے نا، اینوں بڑا عیب سمجھیا جاتا، لوگ نفرت کرتے، اور مان والے گل نوٹ کر لے، اج دے میرے تیرے معاشرے دے اندر بھی اگر کسی دے گھر بیٹی ہوئے اور آپ پریشان ہو جاتا ہے، اگر بیٹی پیدا ہوئی ہے تے او تے رشتہ دار تانے دیندے نے، او تے اپنے دینے دیندے نے، اور کئی دفعہ یہ بھی موقع آیا ہے، آ رہے ہیں معاشرے دے اندر مثالہ موجود نے کہ اے بندہ ایک بیٹی اللہ نے عطا کر دیتی، دوسری بیٹی عطا کر دیتی، اور تیسری بیٹی رب نے دے دیتی، اور معاملہ پہنچ گیا، اپنی بیوی دے کول بیٹھ گیا، آندا ہے کہ چوتھی بیٹی ہوئی تے میں تینوں طلاق دے دیواں گا، اگر بیٹی ہوئی میں تینوں گھر دے وچوں کڈ دیواں گا، اگر بیٹی ہوئی تے میں تینوں قتل کر دیواں گا۔ اور انسان تیری بد نصیبی اور ایسی بات کا تذکرہ رب العالمین نے کر دیتا ہے۔ پروانے ہو قرآن دے، قرآن اپنے دل و دماغ دیاں تختیاں تے نوٹ کر لو، اللہ قرآن دی خوشبو نال تواڈے دل و دماغ نو معطر فرما دے رہے، اللہ قرآن دی بارش نال تواڈی اجڑی بنجر زمین نو آباد تے شاداب کر دے رہے۔ پروانے ہو قرآن بھی یہی بات کا اعلان کر رہے ہیں۔ آؤ ذرا قرآن دے الفاظ تے غور کر لیا جی، آواز ہوندی ہے اللہ فرماندے نے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور
صحابہ دے کفر دے فتوے لان تو شرم نہیں کرتے، عورتاں صحابہ نو کافر کہن تو شرم نہیں کردیاں، اور میرے مصطفیٰ دے صحابہ دے بارے، میرے مصطفیٰ دے بارے اور زبان درازی کرن تو شرم نہیں کرتے، اور لوگ دے قرآن دے نعوذ باللہ معاذ اللہ ایدے دے پیشاب کرن تو شرم نہیں کرتے، اینو جلان تو شرم نہیں کرتے، تے تسی سبحان اللہ کہن تو بھی سبحان اللہ۔ ابن کثیر رحمت اللہ علیہ نے لکھے ہے جیڑا بندہ ایک دفعہ سبحان اللہ آندا ہے نا، اللہ اس بندے دے حصے دا ایک درخت جنت وچ لا دیندے سبحان اللہ۔ وہ درخت کنا وڈا ہے، کنا وسیع و عریض ہے، تسی تے پنڈاں والے بہتے جانتے ہو، وہ درخت دی جڑ جیڑی ہے نا مڈ جنوں آنے آ، ابن کثیر رحمت اللہ علیہ نے لکھے ہے کہ اگر ایک اونٹنی کا بچہ پیدا ہون تو لگ کے اپنی موت تک، یا برق رفتار گھوڑا وہ پیدا ہون تو لگ کے اپنی موت تک اگر 100 سال بھی دوڑدا جائے وہ دے موڈ دا چکر پورا نہیں کر سکتا۔ جدا موڈ اینا ہے تے وہ دیاں شاخاں کنیاں ہوں گیاں، اس واسطے توجہ کرے آجے، اے آئے ہو اللہ دے گھر دے اندر تے کچھ لے کے جائے آجے، آواز دی للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا إِنَّهُ عَلِيمٌ قَدِيرٌ۔ اور ایدہ پنجابی دی اندر ترجمہ، اور کتے پتر دیتی جاندانی، اور کتے پتر دیتی جاندانی، کتے نریائی تیاں اتاندانی، اور کتے رلوی پارس پاندانی، کئیاں لئی انکار نہیں ایک دن مر جانا، اللہ باج نہ غیر پکار ایتھے نہیں رہنا۔ اس واسطے آؤ نہ آؤ قرآن دے الفاظ دے غور کر لیا دے، اللہ فرماتے ہیں للہ ملک السماوات والارض، اور مان والیا اے آسمانہ تے زمینہ دا سارا اختیار، این زمینہ دا مالک کون ہے؟ آسمانہ دا مالک کون ہے؟ ایتے دنیا دے اندر ہی ہے نا، اینے قلعے میرے نانے، اینے پلاٹ میرے نام لگ گئے، اینیاں کوٹھیاں دا انتقال میں کروا چکے ہیں، پر کبھی نہیں سوچیا ایتے کاغذ دے اندر انتقال کروایا تیرا اپنا بھی ہو جائے گا۔ اللہ فرماتے ہیں للہ ملک السماوات والارض یخلق ما یشاء، اللہ فرماتے ہیں اے زمینہ تے آسمانہ دی بادشاہی میرے کولے، آسمانہ دے اندر اور زمینہ دے اندر کوئی پتہ میرے حکم دے بغیر گر نہیں سکتا، اینا زمینہ دے ایک ریت دا ذرہ بھی میرے حکم دے بغیر حرکت نہیں کر سکتا۔ اللہ فرماتے ہیں یخلق ما یشاء، میں رب جو چاہاں میں وہی پیدا کر دے ہاں، میں رب کو روکن والا ہی کوئی نہیں، میں رب کو پوچھن والا ہی کوئی نہیں۔ اور مان والیا ایک دنیا دا نظام بن چکے آئے، اگر ایک بندہ کوئی کام شروع کر دے کہ دوسرا بندہ آگے انہوں روک دینا ہے، تیسرا بندہ او دیتے پابندیاں لگا دینا ہے، چوتھا بندہ آگے نانا تے رہ ہی نہیں سکتا، پنجواں بندہ آگے ایک کام بھی نہیں ہو سکتا، پر میں صدقے تے قربان جاؤں۔ اللہ فرماتے ہیں یخلق
ما یشا اور میں رب جو چاہاں جدو چاہاں جتھے چاہاں میں کرا میرے کوئی روک نہیں سکتا یخلق ما یشا تے میں رب کیا یہب لمن یشاء اناسا اور دنیا دے اندر زندگی بسر کرنے والے ہو یہب لمن یشاء اناسا میں رب جنوں چاہاں بیٹیاں بیٹیاں عطا کر دے وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ میں رب جنوں چاہاں بیٹی عطا کر دے اور يُزَوِّجُهُمْ ذُكْرَانًا وَإِنَاثًا کہ میں رب جنوں چاہاں بیٹیاں بھی دے دے جنوں چاہاں میں بیٹے بھی عطا کر دے وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا کہ میں رب جنوں چاہاں او دا بچپن بھی گزر جائے او دا لڑکپن بھی گزر جائے او دی جوانی بھی گزر جائے او دا بڑھاپا بھی گزر جائے میں رب چاہاں تے میں لڑکپن دے اندر ہی بیٹیاں بیٹے عطا کر دے میں رب چاہاں تے جوانی دے اندر ہی عطا کر دے میں رب چاہاں تے میں بڑھاپے دے اندر بھی عطا کر دے پر دنیا دے اندر زندگی بسر کرنے والے ہو میں رب دیاں مرضیاں وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا میں رب نہ چاہاں کہ بچپن بھی گزر جائے لڑکپن بھی گزر جائے جوانیاں گزر جائے بڑھاپے بھی گزر جائے انہاں دیاں کوٹھیاں دے اندر انہاں دے محلات دے اندر انہاں دیاں فیکٹریاں مربیاں دے اندر انہوں بھول دے ہونا اینا سرمایہ بھی موجود ہے اینا مال دولت بھی موجود ہے پر کعبہ دے رب دی قسم ہے اس دولت دے نال کوئی بندہ بیٹا نہیں خرید سکتا اس دولت دے نال کوئی بیٹی بھی نہیں خرید سکتا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا میں رب چاہاں ساری دنیا دے ڈاکٹر حکیم کٹھے ہو جائیں اور سارے ڈاکٹر اپنی سائنس لے کے آ جائیں حکیم اپنی حکمت لے کے بہ جائیں پر میں رب دی مرضی دے علاوہ اور کسی نو ڈاکٹر تے حکیم بیٹا نہیں دے سکتے بیٹی نہیں دے سکتے وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا میں رب چاہاں تے اوترا نخطرہ دنیا تو لے جا اللہ میں رب دے علاوہ کوئی کچھ کر سکتا کیوں انہو علیم کبیر اور ایدہ ترجمہ او حاکم تے محکوم تمامی کہہ دیو او حاکم تے محکوم تمامی حاکم کون ہے او حاکم تے محکوم تمامی کیا خاص کیا آمی نبی ولی سب اس دی بندے تے دعویٰ کرن غلامی او حاکم تے محکوم تمامی کیا خاص کیا آمی نبی ولی سب اس دے نبی ولی سب اس دے بندے تے دعویٰ کرن غلامی میرے بھائی میرے برادر آنا ذرا غور کر لے اللہ ذوالجلال دے قرآن تو تے پتہ لگ گیا ہے یہ سارا اختیار اللہ کلے دے کولے رب چاہے تے بیٹیاں دے رب چاہے تے بیٹے دے رب چاہے رمی بارش پا دے تے جے رب نہ چاہے تے کچھ بھی دے اور کسی نو نہ دے تے اللہ ذوالجلال دی قسم گل
آئی ہے یہ نوٹ کر لے اج میرے تیرے معاشرے دے اندر جس طرح میرے آقا علیہ السلام دی بے ست تو پہلے بیٹی نو نفرت دی نگاہ نال ویکھیا جاندا بیٹیاں دے نال ظلم کیتے جاندے بیٹیاں نو زندہ ہی دفن کر دیتا جاندا اج بھی وہی حالات نے اللہ ذل جلال دی قسم ہے ہن تے سائنس ترقی کر گئی تیجے چوتھے بھی نہیں نا الٹرا ساؤنڈ کراؤ شاید تیجے چوتھے مہینے الٹرا ساؤنڈ کرا دو لیڈی ڈاکٹر نے پوچھے ہے ہاں جی انہیں آخیا فیمیل کی دسیا بیٹی تے ڈی این سی کروا دی الٹرا ساؤنڈ کران تو پتہ لگا بیٹی تے فوری ڈی این سی کروایا ہے میں پوچھنا چاہنا اس مسلمان کو لو آج تو 1400 سال پہلے دا مسلمان مکے دے اندر جبل عمر دے نال جڑی قبری ہے نا او دے تھلے قبرستان ہے وہ قبراں دے نشان آج بھی موجود ہیں مکے تو جدے نو نکلی ہے نا تے جبل عمر والی قبری جڑی ہے نا وہ دے تھلے دیکھو تے ایک جگہ تے قبراں دے نشان موجود نے اور ایک قبرستان پتہ کیا ہے ایک اور قبرستان ہے جس قبرستان دے اندر مکے دے مشرک اپنی بیٹیاں کو زندہ دفن کرتے تھے اور مسلمان عرب دا مشرک اپنی بیٹی کو زندہ دفن کرے مشرک رہے تو مسلمان ہو کے ڈی این سی کروائیں تیرے کو مومن ہونے کا کیڑا پرورٹ مل گیا تیرے اندر فرق کیڑا رہ گیا اور 2 دن پہلے میرے ایک دوست نے فون کر کے دسیا کہ میرے بھائی نے بڑے اللہ نے بیٹی عطا کی تے حال کی ہے بیٹی عطا کیتی ہے تے دیوا بجھ گیا ہے بیٹی نو تکنا بھی گوارا نہیں کیتا بیٹی نو اٹھایا نہیں تے بیوی نو کہنے لگا اپنے پیکیاں نو فون کر تینوں لے جان اور مسلمان تینوں بیٹی کا کی پتہ ہے بیٹی دی قدر اگر بیٹی دی قدر کچھ نہیں ہے میرے شاہد کو پوچھو جنہاں دے کول بیٹی کوئی یارو اینی نفرت تے آؤ ذرا حدیث پاک بھی سن لو اور پہلے قرآن دے الفاظ تے غور کرنے آدھے عرب دے لوگاں دے اندر کی سی وَإِذَا بُشِّرَ أَحَدُهُم بِالْأُنثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ اگر مکے دے عرب دے بدواں نو پتہ لگ جاندا میرے گھر دے اندر بیٹی پیدا ہوئی ہے ظل وجهه مسودا وهو كظيم ادھر کان دے اندر آواز پئی اللہ نے بیٹی دیتی ہے چہرہ سیاہ ہو جاندا ہے منہ کالے ہو جاندے نے میرے بھائی میرے برادر میں پوچھنا چاہنا اگر قرآن مکے دے بدواں دا اگر قرآن عرب دے مشرکاں دا تذکرہ کرے انہاں دے چہرے سیاہ ہو جاندے نے اگر اج مان دے اندر گجرانوالہ دے اندر اور پورے پنجاب دے اندر ملک پاکستان دے اندر دیگر ممالک دے اندر اگر بیٹی پیدا ہوئے اور بندے باپ نو پتہ لگے اللہ نے مینوں بیٹی عطا کی دیئے تے او دا بھی چہرہ سیاہ ہو جائے
اللہ ذل جلال دی قسم ہے او ماتم کرے اپنی قسمت تے بہ کے اور روے اپنی قسمت نو کہ اپنے اپنے نصیب نے اے دا تعلق بھی عرب دے انہاں مشرکاں دے نال ہے پر گل سن لے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد پھر کہہ دیو صلی اللہ علیہ وسلم نے فرمایا گل سن لے حدیث پاک دے الفاظ نے میرے آقا فرماندے نے من آل جاریتیر اور میرے اور نبیو اللہ ذل جلال جس بندے نو دو بیٹیاں عطا کر دے رہے تے او بندہ اللہ نے بیٹیاں عطا کر دیاں نے اے بندہ قدم قدم تے اپنے رب دا شکریہ ادا کردا ہے انہاں بیٹیاں دا بچپن بھی گزر جاندا ہے اے بیٹیاں لڑکپن دے اندر قدم رکھ دیاں نے تے اے باپ جیڑا اپنی انہاں بیٹیاں دی تربیت کردا قرآن و سنت دے مطابق کردا ہے تے وقت گزرتا جا رہا ہے اے بیٹیاں جوانی دے اندر قدم رکھ دیاں نے تے میرے آقا فرماندے نے اے باپ جیڑا ہے اپنی بیٹیاں دی شادی کر دیندا ہے اور مان والے تے ایک گل نوٹ کر لیا جے اسی شادی دا موقع ہے اسی آنے پراپرٹی والا ہوئے دولت والا ہوئے وہ فیکٹریاں کارخانے والا ہوئے مربے زمینہ والا ہوئے اور گڈیاں والا ہوئے اور مسلمان کدی اپنی قسمت تے ماتم کریا کر تو اپنی بیٹی دا اور بیٹی جنوں اینے ناز نال پالے آئے اینیاں محبتاں دے نال انہوں پالے ہے اج شادی دا موقع ہے تینوں گڈیاں نظر آندیاں نے تینوں پلاٹ نظر آندے نے تینوں بے نمازی نظر آندے نے مشرک نظر آندے نے تینوں سرمایہ دار نظر آندا ہے اپنی اس بیٹی نو اس بے نماز دے نال بیاہ دینا ہے اپنی بیٹی دی شادی اس بے نماز نال کر دینا ہے اپنی بیٹی دی شادی تو دین چھڈ کے دولت ویچ کے کر دینا ہے تے آئے دن جھگڑے تے رونے پھر میں کی کراں میری قسمت یہ ویسی نا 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 میرے آقا علیہ السلام نے فرمایا اور جس ویلے شادی دا موقع آئے تین چیزاں سامنے آنگیاں حسب و نسب بھی آئے گا مال و دولت بھی آئے گی تے دین بھی آئے گا آقا فرماندے نے قبیلہ چھڑ دیا جے برادری چھڑ دیا جے مال و دولت نو چھڑ دیا جے دین میں کہ اپنی بیٹی دا نکاح کریا جے اللہ برکتاں دے دیں گے تے اسی برادریاں دے بت پالے میں شیخ ہونا شیخاں دے باہر میں رشتہ کرنا میں بٹ ہونا بٹاں تو باہر کرنا میں جٹ ہونا جٹاں تو باہر کرنا برادری دی انا دے اندر شرابی دے نال اپنی بیٹی دی شادی کر دیندا ہے زانی دے نال اپنی بیٹی دی شادی کر دیندا ہے مال دولت لیندا ہے بے نماز نال کر دیندا ہے جدو ابتدائی میرے مصطفیٰ دی مخالفت تو کرتا ہے پھر سکون لب سکدا آقا فرماندے نے دین نو ترجیح دے آجے برادری نو تے دولت نو ترجیح دینی اور بولو برادری تے دولت نو ترجیح دینی ہے تے دین نو دینی ہے اللہ اللہ میرے بھائیو جگہ میں پیر علیہ السلام فرماندے نے اللہ جس بندے نو دو بیٹیاں عطا فرما دیندے نے تے او بندہ اپنی بیٹیاں دا بچپن انہاں دا لڑکپن انہاں دی جوانی لیندا تربیت کردا ہے تے اپنی بیٹیاں دی شادی کر دیندا ہے اور بیٹیاں کو نفرت کرنے والے او ذرا غور کر لیا جے بیٹیاں کو نفرت کرنے والے ہو بیٹیاں تے دشمنیاں رکھنے والے ہو میرے آقا علیہ السلام نے کی فرمایا کل قیامت کا دن ہوئے گا رب دی جنت ہوئے گی تے میرے آقا فرماتے نے میں محمد پھر کہہ دیو صلی اللہ علیہ وسلم اور وہ بندہ جنہوں اللہ نے دو بیٹیاں دیتیاں انہاں دی پرورش کی تھی دین دے مطابق تربیت کی تھی انہاں دیاں شادیاں کر دیتیاں آقا فرماتے نے
رب دی جنت دے اندر او بندہ میں محمد نال اس طرح ہوئے گا اے جی میں دو انگلیاں نے نا اس طرح میرے نال جنت دے اندر ہوئے گا ادھر کوئی شک نہیں کہ بیٹے بھی ہے نے اللہ دے نبی بھی بیٹے مانگ دے گئے پر مان والو اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا میں تے معاشرے دے اندر او بھی لوگ رکھے کہ بیٹے ہے نے بیٹے تے مان کر دے رہے میرا بیٹا جوان ہوئے گا بیٹا جوانی وچ قدم رکھدا ہے تے او بیٹے دی شادی کر دتی جاندی ہے شادی ہو گئی گھر دے اندر بیٹے دی بیوی آ گئی دو چار دن بیوی دا چہرہ ویکھیا باپ دا چہرہ بھول جاندا ہے ماں دا چہرہ بھول جاندا ہے او بیٹا اسے باپ نوں گھر دے وچوں کڈ دیندا ہے او بیٹا اسے ماں نوں اپنے گھر دے وچوں ٹھڈے مار کے کڈ دیندا ہے کعبہ دے رب دی قسم میں تے او منظر اپنی اکھاں دے نال وی ویکھیا میں اپنے کاناں دے نال وی آوازاں سنیا اور میں تے سوچ رہا سا اللہ ایسے وقت دی زمین پھٹ جائے اے ظالم جڑی گل کرتا ہے تیرا اے ویکھنا اور سننا نصیب نہ ہوئے ماں دیے پترا میں تینوں ناز نال پالیا تیرا باپ دنیا تو ٹر گیا کہ میں تیریاں پرورشاں کیتیاں میں تیریاں تربیتاں کیتیاں اور پترا تیرے داد کے بھی چھڑ گیا تیرے نام کے بھی چھڑ گیا کہ میں لوکاں دیاں مزدوریاں کر کے پالیا اور پتر جوان ہو گیا میں اس وقت جوان سا اگر میں جاندی تے شادی کر لینی تے تو رلدا پھردا او ظالم پتر کو کی جواب دیندا آندا کی گل سی کر لویں اپنی شادی اپنے شوق تے پورے کرے کیڑی ضرورت سی مینوں رکھن دی کعبہ دے رب دی قسم وس نہیں سی چلدا او دی زبان کٹ دتی جاندی او دے ہتھاں نوں روکیا جاندا آندا تو بھی مر جاندی تے میں اس حال دے اندر نہ پاگدا اج میری بیوی بھی مینوں گلاں کردی ہے میں اپنی بیوی دے تانے بھی سننا تیری وجہ تو سننا اور جڑے بیٹیاں تے مان کردے ہو او بیٹے اے راہ وی دکھا دیندے نے پر کعبہ دے رب دی قسم جدو اپنی بیٹیاں دی شادی کر دیندے ہو بیٹی نو اپنے گھر دے وچوں الوداع کر دیندے ہو رخصت کر دیندے ہو اور بیٹی پرائے گھر دے اندر چلی گئی انہوں پتہ لگا رات دی تاریکی دے اندر کہ میرا باپ بیمار ہے میرے ماں جمع دین بیمار نے میری ماں بیمار ہے اگر وہ دور ہے سفر کر کے نہیں آ سکتی تے او بیٹی رات دی تاریکی دے اندر اٹھتی ہے وضو کرتی ہے مصلی تیار کرتی ہے اپنا سر سجدے جو سٹ دیندی ہے آندی ہے سوالیا میرے باپ دے دکھ مینوں لگ جان میرے ویراں دے دکھ مینوں لگ جان اللہ میرے ویراں دے دکھ دور کر دے میرے باپ دے دکھ دور کر دے اللہ مینوں لا دے پر میرے باپ نوں تے ویراں نوں دکھ نہ آئے جڑے بیٹے تے مان کیتا انہیں گھر دے وچوں کڈ دیتا تے جیڑی بیٹی نال نفرت کیتی ہے او گھر دے وچوں وی جا کے اپنے باپ دے ویراں دی خیر منگدی ہے کہ جداں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام نے انہاں بیٹیاں نوں پیار کر کے دسیا اور لوگ بیٹیاں نوں پیار کریا کرو بیٹیاں نال محبت کریا کرو اج کئی پوچھدے نے اج نے قاری صاحب دعا کرو میرے نال اے ہو جائے میرے واسطے دعا کرو ساڈا اے ہو جائے ساڈے واسطے دعا کرو ساڈا اے ہو جائے مان والو آج ایک سبق دے کے جانا چاہنا اور لوگ قسمتاں والے اور لوگ مقدراں والے جنہاں نوں اللہ نے بیٹیاں عطا کر دتیاں نے جدوں کوئی دکھ آئے جدوں کوئی مصیبت آئے انہاں بیٹیاں دے کولوں دعا کروایا کرو اللہ دی قسم ہے بیٹیاں دے
کبھی خالی نہیں دے موڑدا انہاں بیٹیاں کو دعا کروایا کرو ابتدائے نبوت میرے آقا الصلوۃ والسلام بیت اللہ دے اندر تشریف لے آئے حتیم دے اندر آ کے میرے آقا نماز شروع کر دیندے نے کہ بیت اللہ دے اندر ہی ابو جہل ابو لہب قطبہ صحابہ اے مکے دے مشرک موجود نے تے ادھروں قطبہ تے عتیبہ کہن لگا اگر یار ویکھ لو اج محمد صلی اللہ علیہ وسلم کل لائیے اور مکے دے چوک دے اندر اونٹ ذبح ہویا او دی اوجری لے آؤ اے دے اوتے سٹ دتی جائے اینوں دکھ پہنچے گا اے بدماش گئے اوجری چک کے لے آئے تے میرے آقا الصلوۃ والسلام سجدے دے اندر نے تے پڑھدے نے سبحان ربی الاعلی پڑھتے جا رہے ہیں کہ انہوں نے اٹھے اوجری گندی سٹ دیتی بوجھ ان میرے آقا اٹھ نہیں سکتے کہ بیت اللہ دے اندر ہی حضرت عبداللہ ابن مسعود پھر کہہ دے جنہوں صحابہ نال پیار نہیں بے شک نہ بولے کوئی مسئلہ نہیں جنہوں صحابہ دا دشمن ہے وہ بھی بے شک نہ بولے کوئی شکوہ نہیں پتہ لگ جائے گا ایتھے بھی قیامت نو بھی حضرت عبداللہ ابن مسعود میں سوچے تھوڑے وچ کوئی ہوئے گا پر کوئی نہیں انہاں چوں اللہ صحابہ دی محبت نصیب فرما دے اللہ صحابہ دا پیار نصیب فرما دے حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ قد چھوٹا جے ہے حضرت عمر فرماندے نے اسی اتحیات بیٹھے ہوندے ساں حضرت عبداللہ کھڑے ہوندے سی پھر بھی قد ساڈے تو چھوٹا سی اینا چھوٹا قد چھوٹا سی پر ایمان ساڑھے قد وڈے نے ایمان چھوٹے اے فرق پہ گیا ہے کہ حضرت عبداللہ ابن مسعود نے دیکھیا رضی اللہ تعالی عنہ کہ آمینہ کے در یتیم صدقے دے اندر کہ اوجری سٹ دیتی گئی دوڑ کے میرے آقا علیہ السلام دے گھر وال گیا کہ میرے آقا علیہ السلام دے گھر دے اندر میرے مصطفیٰ دی لخت جگر میرے مصطفیٰ دی نور نظر حسنین دی اماں جان علی مرتضیٰ دی بیوی جنتی عورتاں دی سردار سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا عمر کنی ہے 5.5 یا 6 سال دی عمر گھر دے اندر کھیلدیاں نے پیاں حضرت عبداللہ ابن مسعود آندے نی فاطمہ تو دے تے کھیلنی ہے بھئی تے تیرے باپ محمد صلی اللہ علیہ وسلم بیت اللہ دے اندر سجدے دے اندر سر رکھے آئے تے مکے دے مشرکاں نے گندی اوجری سٹ دیتی ہے تے بیٹی نو پتہ لگا اے ویکھ لے بیٹیاں ماپیاں نال کنا پیار کردیاں نے بیٹیاں ماپیاں نال کنیاں محبتاں کردیاں نے میرے نبی دی بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا اور بچپن دی عمر تے اوپر دوڑ دیاں نے تے بیت اللہ دے اندر آ جاندیاں نے اور یارو چھوٹی جی عمر کی عمر ہوئے گی تے آئیاں اپنے باپ نو ویکھیا تے باپ نو ویکھ کے تے دکھ برداشت نہ کر سکیا کوشش کیتی اوجری نو اتارن دی پر اوجری نہ اتر سکی تے میرے نبی دی بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا میرے ول تکیا دے ایک کر کے ہاتھ چک لیندیاں نے ہاتھ چک لے اپنے رب العالمین دے اگے سچے کھبے ویندیاں نے کوئی اج سوچ دیاں ہون گیاں اج میرا ویر ہوندا میرے نال لگ کے میرے باپ کو اوجری لاندا اج میرا چاچا ہوندا میرے نال لگ کے اوجری اپوں جی تو اتار دیندا اج میرا ماموں ہوندا ماسی اوجری اتار دیندے پر سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا نے جب
نظر آیا ہاتھ چک لیندیاں نے تے دعا بھی کردیاں نے اللہم احسن عددا اللہم احسن عددا وقتلهم بددا ولا تبق منهم احدا سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ اپنے رب کے ہاتھ چک لیندیاں نے آندیاں نے اللہم احسن عددا اے میرے خالقہ تے مالکہ اے بندے سارے گن لے اللہ اے میرے باپ دے دشمن نے سارے گن لے وَقْتُلُهُمْ بَدَدًا اللہ انہاں سارے جہنم رسید کر دے وَقْتُلُهُمْ بَدَدًا وَلَا تُبْقِ مِنْهُمْ أَحَدًا اللہ میں تیرے نبی دی بیٹی کچھ اور نہیں کر سکتی اپنے باپ کی مدد نہیں کر سکتی اللہ تیرے گھر دے اندر میں اپنے باپ کو گندی اوجری نہیں لا سکتی پر عرشاں والے ربا میں دعا تے کر سکتی ہاں اللہ انہاں دے وچوں کسے ایک نوں وی زندہ نہ چھڈی تے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے جب میرے آقا دے کان مبارک دے اندر الفاظ دے تے بان والے میرے آقا تڑپ جانتے نے تے آقا جلدی نال ہلدے نے حرکت کرتے نے اوجری ٹک پیندی ہے تے میرے آقا جلدی نال تشہد پڑھتے نے تشہد پورا کیتا سلام پھیر دے نے تے میرے آقا بیٹھے نے بیٹی نے ہاتھ چکے نے تے جگہ دے پیر علیہ السلام نے اپنی بیٹی نے ہاتھ پھڑ لے آقا فرماتے ہیں نیم میری بیٹی فاطمہ نیم میری نور نظر فاطمہ اور میرے نختر جگر فاطمہ اور بیٹی تیرے الفاظ دے رب دے عرش تک پہنچ چکے نے نی میری بیٹی ہاتھ تمہیں کر لے اور مان والے میں اس وجہ تو پڑھنا تینوں ضرورت پیش آئے اپنی بیٹی نے کلو دعا کروایا کر تے اے سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا اٹھے اپنی بیٹی نو سینے نہ لایا تے میرے آقا علیہ السلام فرماتے نے اکھر دے وچوں آنسو ڈگتے نے تے میرے آقا فرماتے نے نی بیٹی فاطمہ کیوں اے دعا کیتی ہو نی بیٹی کیوں دعا کیتی ہو تے بیٹی فاطمہ کہنے لگی اندی ابو جی میں بیت اللہ دے اندر نظراں ماریاں تے بیت اللہ دے اندر نہ تے مینوں بھیری نظر آیا نہ مینوں کوئی چاچا ہی نظر آیا نہ ہی کوئی مامے نظر آئے ابو جی ایک رب دے ہے سی ایک رب دا سہارا دے ہے سی ویر دا سہارا بھی کوئی نہیں چاچے دا سہارا بھی کوئی نہیں مامیاں دے سہارے بھی کوئی نہیں ابو جی ایک رب دا سہارا ہے سی میں اس رب دے اگے التجا کر دیتی ہے تے میرے آئی ایک میرے مصطفیٰ دی بیٹی جوانی دے اندر قدم رکھ دیا نے تے اممہ دی سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے مدینہ تجربہ دے اندر آج جنی مسجد نبی دی بن رہی ہے اس وقت اینی ٹوٹل مسجد نبی کی مدینے دی آبادی سی تے اممہ جی فرما دیا نے جس وقت میرے ابو جی سفر دے واسطے نکلن لگ دے اپنی ایک بیوی دے گھر جاندے دوسری دے گھر جاندے تیسری دے گھر جاندے چوتھی پنجویں چھویں ستویں اٹھویں نویں بیوی دے گھر جاندے انہاں ساریاں
آخر دے اندر میرے ابو جی مینوں آ کے مل دے، میرے ابو جی مل کے مینوں اپنے سینے نال لاندے، میرے متھے تے بوسا دے دے، میرے نال پیار کر دے، میرے نال محبت کر دے، سفر تے جان لگ دے تے میرے ابو جی سب تو آخر دے اندر اپنی بیٹی فاطمہ نوں مل کے جاندے تے جس وقت میرے آقا علیہ الصلوۃ والسلام سفر کو واپس آندے مدینہ طیبہ دے اندر تشریف لے آندے، او مان والیا دیکھ میرے مصطفیٰ بیٹی نال کیویں پیار کردے نے، اج تیرے دل وچوں بیٹی دی محبت کیویں نکل گئی، تیرے دل وچوں بیٹی دا پیار کیویں نکل گیا، اج تیرے دل دے اندر بیٹی دی دشمنی کیوں آئی، اج تیرے دل دے اندر بیٹی دے بارے نفرت کیوں پیدا ہوئی، میں اسے نبی دا کلمہ پڑھ گئے تے میرے آقا دے خلاف چلنا ہے، میرے آقا سفر کو واپس آندے تے اماں جی فرماندیاں نے کہ میرے ابو جی سب تو پہلے میرے گھر دے اندر آندے تے اپنی بیٹی نال پیار کر دے، اپنی بیٹی نال محبت کر دے، اپنی بیٹی نوں سینے نال لاندے، اپنی بیٹی دا متھا چوم دے، مینوں اپنے سینے نال لا کے پیار کر دے تے میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم جس وقت پتہ چل جانا کہ میری بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا اور میرے گھر دے اندر آ گئیاں نے، میرے آقا اٹھ کے جلدی نال تے اگے جا کے دروازے تے اپنی بیٹی دا استقبال کر دے، اے میرے مصطفیٰ دا طریقہ ہی تے سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا جوان ہو جاندیاں نے، جوانی نے تو قدم رکھ دیاں نے کہ جگہ دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام نے اپنی بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا دا نکاح حضرت علی المرتضیٰ نال کر دیتا ہے، اور لوگوں بیٹیاں وسان دا ول بھی میرے مصطفیٰ نے دسیا، بیٹیاں دے گھر آباد کرن دا طریقہ بھی میرے آقا علیہ السلام نے دسیا ہے، میرے آقا سب تو پہلے رشتے دی بات ہوئی، آقا فرماندے نے نی بیٹی فاطمہ میں اپنے خاندان دے اندر جہاں سب تو چنگا سمجھیا ہے ایمان دے حوالے نال نی بیٹی ہے جہاں بہتر سمجھیا او دے نال تیرا نکاح کرن لگا، نی بیٹی دس دے سی تو بھی اپنا جواب دے دے، بیٹی شرم نال سر چکا دیندی ہے، اور لوگوں اے بھی میرے آقا دی سنت ہے کہ میں باپ دی حیثیت دے اندر اپنا حکم ہی نہ چلایا جے، اپنی مرضی نہ کریا جے، اپنی بیٹی کو رائے لینا میرے مصطفیٰ دی سنت ہے، بیٹی کو پوچھنا بھی میرے مصطفیٰ دی سنت ہے، نکاح ہو جاندہ ہے تے میرے آقا فرماندے نے نی بیٹی فاطمہ علی غریبی علی غربت دی زندگی گزار رہا ہے، نی بیٹی فاطمہ کتے علی دے کو مطالبہ کر کے اپنے با محمد شرمندہ نہ کر دے بھی صلی اللہ علیہ وسلم، شام دا وقت آیا کہ میرے آقا فرماندے نے میری بیٹی فاطمہ نو تیار کر دیتا جائے، رشدی دا وقت آیا تے پتہ دینا جدو رشدی دا وقت آ جاندہ ہے تے باپ دے دل تے کی گزر دیا نے، باپ نو پتہ ہے میری بیٹی گھر آئے گی، پرہا نو پتہ ہے میری ساڑی اس ماں جمی بہن نے آندے ہی رہنا ہے، انہیں آندے ہی رہنا ہے، ماں نو پتہ ہے میری بیٹی آئے گی، لیکن ایک پاسے باپ روندہ ہے، ایک پاسے دیر روندے ہیں، ایک پاسے ماں بھی روندی ہے، ایک گل کی ہے اس قبل نہیں روندے کہ بیٹی جا رہی ہے، اور روندے نے تے او دے نصیبہ نو روندے نے، آندے نے اللہ بیٹی تیرے سپرد کر دیتی ہے، اور سنبھالیا ربا جنہاں نو بیٹیاں دیتیاں نے انہاں دے مقدر بھی اچھے کر دے، تے ادھر بیٹی تیار کر دی گئی تے اماں جی ام سلمہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے نی فاطمہ کاش اج
تیری ماں خدیجہ کندی، آج تیری ماں خدیجہ زندہ کندی، اپنے ہتھاں نال اپنی بیٹی نو الوداع کر دی، اپنے ہتھاں نال اپنی بیٹی نو رخصت کر دی۔ اور جدوں ماں دے الفاظ کنا دے اندر ٹکرائے، سیدہ فاطمہ رو پیندیاں نے، میرے مصطفیٰ نو پتہ لگا، او وفادار بیوی یاد آ گئی، او غمگسار بیوی یاد آ گئی کہ میرے آقا نے اپنی بیٹی نو سینے نال لایا تے پیار کردے نے، نال میرے آقا فرماندے نے، نی بیٹی فاطمہ میں تینوں پاک والا پیار بھی دیتا، میں تینوں ماں والا پیار بھی دیتا، پر اللہ ذوالجلال دی قسم دے ماں والا پیار کوئی دے ہی نہیں سکتا۔ تے میرے آقا فرماندے نے، بیٹی فاطمہ جو تیری ماں خدیجہ تیرے نال پیار کر دی سی، او پیار تے نہیں دے سکیا، کعبہ دے رب دی قسم اے تے میرے آقا دی لہتے جگر، میرے مصطفیٰ دی نور نظر، اینا پیار کیتا، اینی محبت کیتی، اپنے صحابہ نو اے سبق دے دیتا ہے، میرے صحابہ اپنی بیٹیاں نال پیار کرے آجے۔ وقت گزرتا گیا، ایک دن ایسا آیا، ایک بندہ میرے مصطفیٰ علیہ السلام کو لایا، قیس بن سعد آیا کہ جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دے قدمہ دے اندر آکے بیٹھ جاندہ ہے، آندہ سونیا آج تہاڈے کولوں قرآن سنے ہیں، اور پروانے قرآن دے ساڑیاں زندگیاں گزر گئیاں، بچپن گزرے قرآن سن کے، لڑکپن گزرے قرآن سن کے، جوانیاں گزریاں قرآن سن کے، بڑھاپے دے اندر آئے قرآن سن کے، پر ساڑے اندر فرق نہ آیا، کوئی تبدیلی نہ آئی۔ قیس بن سعد آیا، آگے میرے آقا نو عرض کرتا ہے، سونیا آج قرآن سنے ہیں، اِذَا الشَّمْسُ كُوِّرَتْ وَإِذَا النُّجُومُ انقَدَرَتْ وَإِذَا الْجِبَالُ سُيِّرَتْ وَإِذَا الْعِشَارُ عُطِّلَتْ وَإِذَا الرُّؤُوسُ حُشِرَتْ وَإِذَا الْبِحَارُ سُجِّرَتْ وَإِذَا النُّفُوسُ زُوِّجَتْ وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ۔ سنیا آج سنیا وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ، اور ڈی این سی کران والے اور ڈی این سی کران والے وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ، قیامت دے دن اللہ ذوالجلال نے پوچھ دینا، اور تو ڈی این سی کروایا وکھرا ہو جا، اور بیٹی نو قتل کرنے والے وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ، اللہ نے قیامت دے دن پوچھ لینا ایسے بیٹی نو کیوں قتل کیتا سی۔ وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ، اللہ ذوالجلال نے پوچھ لینا کہ اپنی بیوی نو بیٹی دی وجہ تو قتل کیتا ہی، بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ، اور کیڑے انہوں نے جرم کیتا سی، کیڑے جرم دی وجہ تو انہوں قتل کیتا ہے۔ سونے آج پتہ لگ گیا قیامت دے دن پوچھے آ جانا ہے، آج قرآن سنے سونے میری بھی گل سن لو، آپ روئی جاندہ ہے، آنگا سنے میں اپنے اینا ہتھاں دے نال ایک روایت وچ لکھیا ہے، میں 5 بیٹیاں نو زندہ دفن کیتا ہے، ایک روایت وچ لکھیا ہے، سنیا میں اپنی 10 بیٹیاں نو اپنے اینا ہتھاں دے نال زندہ دفن کیتا ہے، پر سنیا آج پتہ لگ گیا قیامت دے دن اللہ ذوالجلال پوچھیں گے، میرے کو جواب ہی کوئی نہیں۔ سنیا انہاں دیاں چیخاں بھی نظر آندیاں نے، آج بھی میرا سینہ چیر دیاں نے، تے سنیا کوئی ایدہ حل ہے تے دس دے ہو۔ میرے آقا فرماندے نے تمہیں کر الاسلام یہدم ما کان قبلہ، تو اسلام قبول کرنا اللہ تیرے زندگی دے پہلے سارے گناہ تے معافی دا کرم پھر دیں گے۔ اگر سویا کلمہ پڑھا دے ہو، کلمہ پڑھ لیندہ اسلام
قبول کر لینا آگا سونے اجے تک دل میں سکون نہیں ملیا تے میرے آقا فرماندے نے ایک ایک بیٹی دے بدلے ایک ایک غلام آزاد کر دے اور لوگ اس طرح بیٹیاں زندہ دفن کر دے بیٹیاں قتل کر دے اور نانا گل اختصار نال ختم کرا ایک دن ایسا آیا میرے آقا اسلام دے کول ایک بندہ آیا آ کے بیٹھ جاندا ہے آندا سونیا او بسودی آقا کالی ابائی روکا سونیا اپنا ہاتھ اگے کرو میں تواڈے ہاتھ تے ہاتھ رکھ کے بیٹھ کرنا چاہنا میرے آقا ہاتھ اگے کرتے رہے اے بندہ ہاتھ پیچھے کردا ہے جو ہویا سو ہویا زارو کے تعلق ہے صحابہ فرماتے ہیں اس بندے نے اتنا رویا اتنا مصطفیٰ نو روایا اسی اج تو پہلے کدی آمنہ دے لال روندے نہیں سی ویکھیا آندا سونیا اسلام قبول کراں پہلے میری گل سن لو تے اودا جواب دے دیو آندا سونیا میں سفر پہ جانا سی تے میرے گھر دے اندر امیدواری سی میں اپنی بیوی نو آکھیا نہیں میری یہ بیوی ہے اگر بیٹا پیدا ہوئے انہوں رکھ لئی اگر بیٹی ہوئے انہوں قتل کر دے اللہ دے نبی جی میں دور سفر پہ گیا میرے گھر دے اندر بیٹی پیدا ہوئی میری بیوی نے رکھ لیا اور مان والے پتہ نہیں تیری ماں ہے جڑی اپنی بیٹی نو قتل کرے کیڑی ماں ہے جڑی اپنے لخت جگر نو اپنے ہتھاں دے نال قتل کرے تے بیوی نے رکھ لیا 4-5 سال دے بعد واپس آیا تے گھر دے اندر رہندا ایک 4-5 سال دی بیٹی او بیڑے دے اندر پھردی ہوئی اپنی بیوی نو پوچھدا بیوی آندی ہے سرتاج اللہ نے بیٹی دتی تے میں انہوں رکھ لیا انہیں سوچیا کوئی گل نہیں چلو 4-5 سال گزر گئے نے ارے دروازے سی بیٹی ہوندی قتل کر دیندے کہ بیٹی جوان ہوئے گی ایدی شادی کران گے وراثت دے وچوں کوئی نہ حصہ لے جائے گا اج کوئی بیماری مسلماناں دے اندر بیٹی نوں جہیز دے دیندا ہے پر بیٹی نوں وراثت نہیں دیندا اور جہیز ہندو دیندا ہے وراثت تو ہندو انکار کردا ہے اج مسلمان جہیز دیندا ہے وراثت تو انکار کردا ہے اسلام نے بیٹی نوں وراثت دتی ہے تے ایک عورت دے لوگ کہن لگے کہ بیٹی دا وراثت دے وچوں جوائی ہوئے گا اونوں حصہ دیاں گے بیٹیاں نوں قتل کر دتا جاندا اے نے آکھیا 4-5 سال گزر گئے نے ہن میں بیٹی نوں قتل نہیں کراں گا مکے تو باہر نکلدا اپنے گھر دے وچوں ایک چوک وچ گیا انہاں کہیا بیٹی والا آ گیا دوسرے وچ گیا کہن لگے بیٹی والا آ گیا تیسرے چوک اندر چوتھے پنجویں چوک اندر تانے ملے دل برداشت ہو کے گھر آیا اپنی بیٹی نوں لیندا مکے تو باہر نکلدا پہاڑاں دی اوٹ دے اندر جا کے تویا کڈدا تے اپنی بیٹی او بیٹی بیٹھی ہے تویا کڈ کے باہر نکلیا تے او بیٹی اپنی چھوٹی عمر دے اندر 4-5 سال دی عمر دے اندر اونے اپنا دوپٹہ لیا آندی ہے ابو جی اپنا سر تے تھلے کرو میں تواڈا چہرہ صاف کر دیواں ابو جی ہاتھ تے اگے کرو مٹی پے گئی ہے میں صاف کر دیواں ابو جی پیر دے اگے کرو میں صاف کر دیواں سونیا اور میری بیٹی کبھی میرے ہاتھ صاف کر دیے کبھی میرے پیر صاف کر دیے کبھی میرا چہرہ صاف کر دیے پر اللہ دے نبی جی میرے جسم دے اندر دل نہیں سی پتھر بن چکیا سی میں اپنی بیٹی نو چکیا تو ایرے جو سٹ دیتا مٹی پانی شروع کر دیتی تے آخر دے اندر میری بیٹی ایک گل کر دیئے اندھی ابو جی میرا قصور کیے میرا جرم کیے ابو جی میں کیڑا جرم کیتا ہے جنہی سزا دے رہے ہو سونیا میری بیٹی نے آخر دے اندر گل کی تھی اہل دل گل بڑی پیاری کر گیا اندھے نے نہ میں روما نہ پیسے منگا نہ کول تیرے میں آوا
قبول کر لے اللہ پہلے گناہاں نوں معاف کر دے گا اور قرآن اعلان کرتا ہے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء عقیما انہ علیم قدیر۔ بڑے آسمانوں پاسمانوں ذات کے اندر شان بیان کر رہا تھا اللہ رب العالمین نے حکم کے اندر اور انشاءاللہ تقدیر یا تقدیر